اپنی زندگی دے اندر اپنے 3 بیٹیاں دے جنازے چکے نے. میرے نبی دے 3 بیٹے اور میرے نبی دیاں 3 بیٹیاں جناب سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ, جناب سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ, جناب سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ. یہ 3 میرے آقا دیاں او بیٹیاں نے کہ جنہ دی وفات میرے آقا دی ظاہری حیات مبارکہ دے اندر ہوئی ہے. تے میرے آقا کی فرمان دین واللہ ما نقولو الا ما یرضا ربنا, اسی ہور کچھ نہیں آکھنا مگر اوہی کہاں گے کہ جس تے رب راضی ہوندا ہے. انا للہ و انا الیہ راجعون. ہاں جی جڑے اللہ وال جا چکے نے او جا چکے نے. انتم سلفنا و نحن بالاثر, اسی تواڈے مگر آن والے ہاں. جڑے گئے ہوئے نے وہ واپس آن والے, جڑے گئے ہوئے نے وہ واپس آن والے. کوئی بیٹی کس نو پیاری نہیں ہوندی, بیٹی ماں باپ دے جگر دا ٹکڑا ہے. ہاں جی میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا الفاطمہ تو بضعۃ منی. حضرت سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے فرمایا کہ میرے جگر دا ٹکڑا ہے. جنہیں اینو تکلیف پہنچائی مینو تکلیف پہنچائی, جنہیں اینو راحت دیتی انہیں مینو راحت دیتی. ہن ظاہری طور تے میرے دوستو کی نظر آندا ہے کہ میرے آقا نے بی بی فاطمہ دا نام لیا, لیکن نہیں, ذرا غور کر. اوتی تو جوامع الکلم, میرے آقا فرماندے رب نے مینوں جوامع الکلم عطا فرمائے نے. جوامع الکلم دا کی مطلب ہے کہ لفظ تھوڑے ہوندے نے لیکن معنی تے مفہوم دے اندر بڑی وسعت ہوندی ہے. جدوں میرے آقا نے فرمایا نا الفاطمہ تو بضعۃ منی کہ فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے, فاطمہ میرے وجود دا حصہ ہے, فاطمہ میری قلب و جان دا حصہ ہے. میرے آقا نے دسیا ہے کہ لوگو ہر بیٹی اپنے باپ دے جگر دا ٹکڑا ہے. ہر بیٹی بھاویں اج دے دور دے اندر حاجی غلام شبیر صاحب دامت برکاتہم انہاں دی بیٹی ہووے, میری بیٹی ہووے, تیری بیٹی ہووے, مولانا عبد الوارث صاحب دی بیٹی ہووے, کسے دی بیٹی ہووے, فرمایا ہر بیٹی اپنے باپ دے وجود دا حصہ ہے. اے نہ آکھیا کرو کہ دھیاں تن پر آیا ہوندا ہے, دھیاں تن پر آیا ہوندا ہے. جے اگر دھی تن پر آیا ہووے یا تے میرے آقا اے نہ فرماندے بضعۃ منی دا معنی کیا ہے کہ میرے وجود دا حصہ ہے, اے تن پر آیا نہیں. بولو نا اے تن پر آیا نہیں. اور بیٹی نو جو کشش ماں باپ دے نال ہوندی ہے اور ماں باپ دا جو تعلق بیٹی دے نال ہے اے کدے ٹوٹ سکدا نہیں ہے. بھاویں عمر دے جیڑے حصے دے وچ بیٹی ہووے, بھاویں عمر دے جیڑے حصے دے اندر والدین ہوون, اے رشتہ کدے ٹوٹ سکدا, بولو نا کدے ٹوٹ سکدا نہیں ہے. اور جدوں دھیاں نو کوئی دکھ پہنچدا ہے والدین دی کمر ٹوٹ جاندی ہے. دھیاں نو جدوں کوئی دکھ پہنچدا ہے او زندہ قبری پہنچا دیندی ہے. دھیاں نو جدوں کوئی دکھ پہنچدا ہے والدین دے ہاں جی چہرے دے بال سفید ہو جاندے نے. دھیاں نو جدوں دکھ پہنچدا ہے میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام روایات دے اندر آندا ہے کہ ایک دن سیدہ طیبہ طاہرہ حضرت فاطمہ تو زہرا, سب کہہ دو رضی اللہ ہو, محبت نال سارے بولو رضی اللہ تعالی عنہ. میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام اپنے کاشان مبارک دے اندر بیٹھے نے مکہ طیبہ دی دھرتی تے. میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام دی بارگاہ عالیہ دے اندر آپ دی معصوم لخت جگر جناب سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ آندیاں نے. انہاں دیاں اکھاں دے وچوں زارو قطار آنسو پہ بہندے نے. میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام نے اپنی لخت جگر جناب فاطمہ تو زہرا نو ویکھیا, انہاں دیاں اکھاں دے وچوں بہندے ہوئے آنسواں نو ویکھیا. او میاں باپ ہووے بیٹی دے آنسو کدے دیکھ نہیں سکدا. اپنی رحمت والی چادر دے نال مزمل تے مدثر والی کملی دے نال میرے آقا لاجپال علیہ الصلوۃ والسلام نے اپنی لخت جگر حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہ دے آنسو پہ صاف کر
کردے نے تے نال میرے آقا نے پوچھیا بیٹی مینوں دس تے سہی نا اج کہندے نو کینے تکلیف پہنچائیے؟ حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا اس ویلے آپ دی عمر 6 سال ہے. اس 6 سال دی عمر دے اندر آنا میرے دوستا میں تینوں دساں بی بی فاطمہ تو زہرا دیاں کتنیاں قربانیاں نے، بی بی فاطمہ تو زہرا نے کتنیاں مشقتاں برداشت کیتیاں نے، کتنیاں مصیبتاں جھیلیاں نے. مینوں او منظر بھی نظر پہ آمدا ہے جدوں اللہ دے پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم مسجد حرام دے اندر اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز پہ نظر آندے نے. ادھروں ابو جہل تے عتبہ شیبہ ملعون میرے آقا نو ذکر پہنچاندے پے نے، تکلیف پہ پہنچاندے نے. ابو جہل نے کی کم کیتا؟ ایک اٹھ دی اوجھڑی لے آ کے میرے آقا لجپال علیہ الصلوۃ والسلام دی پشت مبارک تے رکھ دیتی ہے. حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا انہاں نے جدوں ویکھیا قریب آئیاں نے اپنے ننے ننے ہتھاں دے نال اوجھڑی نو پرے کیتا ہے. کیوں کیتا ہے؟ او بیٹی دے کولوں باپ دی تکلیف برداشت نہیں ہوئی، بیٹی دے کولوں باپ دا غم برداشت نہیں ہویا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے جدوں حضرت فاطمہ دا اے عمل ویکھیا بی بی زہرا واسطے اللہ دے پیغمبر دعا پہ کردے نے یا زمانے نو کون داسے یا زمانے نو کون داسے حیات زہرا دے گھنڈ دانا ہے دے دانا دیاں دے سارے تے ہوندے ردانا دیاں دے سارے تے ہوندے ردا تے زہرا دے گھنڈے دانا ہے آیا زمانے نو کون دسے آیا زمانے نو کون دسے. آنا میرے دوستا جدوں بیٹی نے ویکھیا بیٹی دے کولوں باپ دا غم برداشت نہیں ہویا تے جدوں بیٹی نو باپ نے غمگین ویکھیا انہاں دیاں اکھاں دے وچوں آنسو ویکھے نے. اللہ دے پیغمبر فرماندے نے زہرا اج دس تے سہی نا تینوں کینے تکلیف پہنچائیے؟ بی بی زہرا جواب دیندی نا ابا جانا جہل نے میرے چہرے تے تھپڑ مارے نے. اللہ اکبر کبیرہ. جدوں اے گل ہوئی ہے میرے پیغمبر دیاں ہائی نکل گئیاں. فرمایا رب کریم ایک ایسا وقت آ گئی ہے انہاں دی دشمنی تے میں محمد دے نال ہے لیکن اج محمد دی دھی تے انہاں نے ہاتھ چک لی ہے. نرم و نازک رخساراں تے تھپڑ مارے نے. میرے پیغمبر نے اس عالم دے اندر اپنی بیٹی زہرا نو آکھیا فرمایا جا یہی گل جا کے ابو سفیان نو دسیا. اللہ اکبر کبیرہ. یہ فرمایا بیٹا یہی گل جا کے چاچے ابو سفیان نو دسیا. اور میاں برادری تے مان بھی ہوندا ہے اور کوئی موقع ایسا آ جاندا ہے اس مان نو ازماون دا. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مرحبا سیدی مکی مدنی العربی دل جاں باز فدایا کیا جب خوش لقبی او محمد صلی اللہ تعالی علیہ وسلم یہ مکی بھی نے مدنی بھی نے قریشی بھی نے ہاشمی بھی نے مطلبی بھی نے عبد المطلب دی اولاد ہے جناب ہاشم دی اولاد ہے جناب قریش دی اولاد ہے اور قریش ہومن دی نسبت دے نال یہ سارے مکہ والے ایک دوسرے دے رشتہ دار نے ایک دوسرے دی برادری ہے. ابو سفیان دا بڑا نام سی قریش دے سرداراں دے وچ. اللہ دے نبی نے فرمایا بیٹی جا کے ابو سفیان نو ایک گل دسیا تے جیڑا او جواب دے آ کے میں محمد نو دسی. سبحان اللہ. جیڑا او جواب دے آ کے میں محمد نو دسی. حضرت زہرا اسی طرح زہرا روندیاں گئیاں نے جناب ابو سفیان دے کول تے جڑے ویلے ابو سفیان نے ویکھیا کہ کون ہے محمد پاک دے لخت جگر ہے روندی ہوئی آئیے آگے ہو کے پوچھدا دھیے کی ہویا ہے دھیے
کی ہویا ہے او دے منہ دے وچوں یہی لفظ نکلیا کہ دھیے کی ہویا ہے کینے تینوں روایا ہے عرشاں تے بیٹھا رب پہ آکھدا ہے او تو محمد دی دھی نو دھیے کر کے پکار لیا نا تے تیرے انہاں لفظاں دے لاج بھی میں عرش والا رکھاں گا انہاں لفظاں دے لاج میں عرش والا رکھاں گا پوچھیا دھیے کی ہویا کی مسئلہ ہے دسیا کہ ابو جہل نے ماریا ہے اچھا او دی اے جرت انہیں تے معصوم نو ماریا ہے فرمایا چل میرے نال میں او دے کولو پوچھنا یا ابو سفیان گئے نے جا کے ابو جہل نو مخاطب ہوئے ظالمہ ساڈی دشمنی محمد دے نال ہے ساڈی دشمنی محمد دے نال ہے اس معصوم دا کیا قصور ہے کیوں تو اس تے ظلم کیتا کیوں تو اس نو ماریا اسی طریقے دے نال تھپڑ ابو سفیان نے ابو جہل دے چہرے تے لائے اور فرمایا بیٹی جا کے محمد پاک نو دس دیں حضرت زہرا دوڑ کے آئیاں نے پہلے آئی سی تے اکھاں دے وچ ہنجو سن پہلے آئی سی تے اکھاں دے وچ ہنجو سن ہون آئیے تے چہرے تے مسکراہٹ ہے میرے آقا نے پوچھا بیٹی دس نہ کی ماجرا بنے ہے تے جناب سیدہ فرماندی نے ابا جان میں جا کے ابو سفیان نو دسیا تے اونے پھر اے کام کیتا تے میرے نبی نے جھولے چک لے فرمایا مولا ابو سفیان دے اس عمل نو یاد رکھیں محبت نال آکھو سبحان اللہ ابو سفیان دے اس عمل نو یاد رکھیں ابو سفیان دے اس عمل نو یاد رکھیں اللہ اکبر کبیرہ ابو سفیان کون ہے میرے پیغمبر دا کٹڑ مخالف ہے کٹڑ دشمن ہے مکی زندگی دے اندر مخالفت کرتا رہیا بدر دے اندر مخالفت کرتا رہیا احد دے اندر مشرکین دا سپہ سالار بن کے آیا حنین و احزاب دے اندر میرے پیغمبر دا مخالف ہے لیکن جدوں آیا ٹائم فتح مکہ والا جدوں فتح مکہ والا ٹائم آیا نا اللہ نے بھی وعدہ کیتا کہ میں یاد رکھاں گا ابو سفیان دے سلوک نو ہونے او ٹائم ہے کہ جدوں فتح مکہ دا ٹائم آیا در خیر البشر پہ وہ بشر تاخیر سے آیا بہاروں سے گلے ملنے شجر تاخیر سے آیا بہت سے مرحلے طے ہو چکے تھے اس کے آنے تک وہ غازی وہ مجاہد وہ نڈر تاخیر سے آیا اور بھامے دیر نال آیا ہے بھامے آخر تے آیا ہے لیکن پہلے مشرکین دا سردار ہے جدوں میرے آقا دے قدمہ دے وچ آ کے بیٹھ گئی ہے تے ہن اوہی ابو سفیان ہے رضی اللہ عنہم ورضوا عنہ وہ میرے پیغمبر دا دیوانہ بن کے جا رہے ہے لیکن میرے دوست اس واقعہ دے وچوں سانو گل کی نکل دی ہے مطلب کیا نکلدا ہے جیڑی گل میں اس قصے دے وچوں اس روایت دے وچوں سمجھانا چاہنا اس تے ذرا غور کر ابو سفیان نو توفیق ہوئی کیوں کہ انہیں ایک بیٹی دی عزت رکھی ہے بولو ایک بیٹی دی بولو عزت رکھی ہے ہاں جی محمد دی بیٹی نو اپنی بیٹی کہہ کے انہیں پکاریا تے رب نے او دے پکار دا مل پا دیتا اور میرے دوست تعلیم کی پہ مل دی ہے اور بیٹی بیٹی ہوندی ہے بھامے غیر دی ہووے بیٹی بیٹی ہوندی ہے بھامے ہمسائے دی ہووے بیٹی بیٹی ہوندی ہے بھامے برادری دی ہووے بیٹی بیٹی ہوندی ہے بھامے کسے کافر یا مشرک دی بھی کیوں نہ ہووے اور دین اسلام تینوں کدے اجازت نہیں دیندا کہ اس دے اتے غلط نظر پا اور بیٹی نو ہر بیٹی نو اپنی بیٹی سمجھ ہر دھی نو اپنی دھی سمجھ میرے آقا دنیا تے آئے نے اور دھیاں دے سر کجن واسطے آئے نے دھیاں دے سراں تو چنیاں لان واسطے نہیں آئے یا رسول اللہ کافر دی بیٹی ہے مشرک دی بیٹی ہے جدوں میرے نبی دی عدالت دے وچ کھڑی ہے او دا سر ننگا ہے میرے آقا نے مزمل تے مدثر والی چادر پھڑائی فرمایا صحابہ اس بیٹی دے سر تے دے دیو یا رسول اللہ ایک کافر دی بیٹی ہے فرمایا ہے تے بیٹی بھامے کافر دی ہے تے بیٹی ہووے بیٹی اور او دا سر ننگا ہووے یدنین علیہن من جلابیبہن ہووے بیٹی تے فرمایا سر ننگا ہووے اے مرد دی غیرت دا سوال ہے امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم اس قوم نو بیٹی دا مقام پہ دس دینے اس قوم نو بیٹی دے شان
قربان پہ دستے نے ایک پاسے دھیاں نو حکم ہے کہ اپنیاں عزتاں دی حفاظت کرو، دوجے پاسے مرداں نو حکم ہے اپنیاں نظراں دی حفاظت کرو، اپنیاں نظراں دی حفاظت کرو، اپنی نظراں دے اندر حیا دا دامن لے کے آؤ نا، حیا دی اکھ نال ویکھنا میرے آقا دی سنت ہے، سچ بولنا میرے آقا دا طریقہ ہے، حیا دی اکھ نال ویکھنا میرے آقا دا طریقہ ہے، اللہ دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جانا میرے آقا دا طریقہ ہے، او دی رضا واسطے سارا کچھ قربان کر چھڑنا میرے آقا دا طریقہ ہے، قم اللیل الا قلیلا، مسلے تے کھلو کے او دے نال راز و نیاز دیاں گلاں کرنا میرے آقا دا طریقہ ہے، او دی بارگاہ دے اندر جبین نیاز جھکاونا میرے آقا دا طریقہ ہے، امام الانبیاء تاجدار مدینہ رحمت دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم جدو مسجد نبوی دے اندر کدے جنت البقیع دے اندر کدے حجرہ عائشہ دے اندر جدو اللہ دے پیغمبر ساری رات مسلے تے کھلوتے نے آپ دے قدمہ دے اندر ورم پہ گئے نے، امی عائشہ صدیقہ مومنہ دی ماں عائشہ صدیقہ بنت صدیق عائشہ عرض کر دیا نے اللہ دے رسول تسی دا بخشائے ہو، خاتم النبیین ہو، خاتم المرسلین ہو، خاتم المعصومین ہو، یا رسول اللہ تسی تے بخشائے ہو، انی مشقت کیوں پہ کر دے ہو؟ تے اللہ دے پیغمبر فرماندے نے عائشہ کی خیال ہے تیرا افلا اکون عبدا شکورا، سبحان اللہ، فرمایا تیرا کی خیال ہے کہ میں رب دا شکر گزار بندہ نہ بن جاواں، رب دا شکر گزار بندہ نہ بنا، کیا میں او دا شکر ادا نہ کراں کہ جنہیں مکے دے ایک یتیم دے سر تے ختم نبوت دا تاج رکھ دیتا، او میں قربان جاواں۔ اللہ دے نبی نے شکر دا بھی طریقہ دس دیتا، جے رب کوئی تیرے تے نعمت چا کرے تے اس دا شکر ادا کیتا کر۔ آقا کیویں شکر ادا کرنا ہے؟ فرمایا شکر اے وے کہ رب دی بارگاہ دے اندر سر جھکا لیا کر، یہ شکر ہے۔ ہاں جی باقی صرف جو ہے نا ان تے اللہ معاف کرے، ہاں جی ایکٹر بھی آکھ دینا جی اللہ دا شکر ہے ساری فلم بڑی کامیاب ہوئی ہے، ہاں جی آکھ دین یا نہیں آکھ دے؟ او بھائی اے شکر نہیں ہے، شکر اے وے کہ نبی دی سیرت تے چل دیا ہویا حلال طریقے دے نال جیڑا تینوں رب نے رزق حلال عطا کیتا ہے، رب نے تینوں رزق حلال عطا کیتا ہے، رب نے تینوں کامیاب کر دیتا ہے، رب نے تینوں سونا مکان دے دیتا ہے، رب نے تینوں پراپرٹی دے دیتی ہے، رب نے تینوں جائیداد دے دیتی ہے، رب نے تینوں زمین دے دیتی ہے، رب نے تینوں ہاں جی سلوک دے نال اپنے دھیاں تے پتراں دے فرض ادا کرنے دی توفیق دے دیتی ہے۔ ہن او دا شکر اے وے کہ او دی بارگاہ دے اندر جبین نیاز جھکا لے، او دی بارگاہ دے اندر سجدہ کر لے، اور سجدہ کرنا تیرا کام ہے، رحمت دے خزانے لٹا دینا عرش والے دا کام ہے۔ فرمایا آتے صحیح، اور روایات دے اندر آندا ہے جدوں کوئی بندہ سجدہ کردا ہے نا، نماز پہ پڑھدا ہے، رب دی بارگاہ دے اندر سجدہ ریز ہو جاندا ہے نا، اس دی بارگاہ دے اندر اپنی جبین نیاز جھکاندا ہے، ویکھن والیاں اکھاں نوں نظر آندا ہے کہ اے مصلے تے پیا سجدہ کردا ہے، اے مصلے تے پیا سجدہ کردا ہے۔ فرمایا لیکن حقیقت اے ہے او سجدہ مصلے تے نہیں ہوندا، او رحمان دے قدماں تے ہوندا ہے۔ ایویں تے نہیں آکھیا تیری معراج کے تو لوہو قلم تک پہنچا، تیری معراج کے تو لوہو قلم تک پہنچا، تیری معراج کے تو لوہو قلم تک پہنچا، ارے میری معراج کے میں تیرے قدم تک پہنچا، میری معراج کے میں تیرے قدم تک پہنچا۔ ایویں تو نہیں، میرے آقا نے فرمایا الصلاۃ معراج المؤمن، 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 الصلاۃ معرا
فرمایا اے نماز مومنہ دی معراج ہے، نماز مومنہ دی بولو معراج ہے، نماز پڑھیا کرو، نماز دے کولو جینا چرایا کرو، الصلاۃ معراج المومنین، اے نماز مومنہ دی بولو نماز مومنہ دی معراج ہے، نماز مومنہ دی معراج ہے۔ فرمایا ان تعبد اللہ کأنک تراہ، جدو رب دی بارگاہ دے تو آ کے کھلوتا ہے نا اللہ اکبر کہہ کے اپنے ہاتھ بن لے نہیں، فرمایا کأنک تراہ، تیرے دل دے وچ تصور ہونا چاہیے کہ میں انہوں ویکھدا پیاں، میں اس نو بولو ویکھدا پیاں، او مالک مینوں نظر آ رہی ہے۔ فرمایا فَإِن لَّمْ تَكُن تَرَاهُ فَإِنَّهُ يَرَاكَ، فرمایا جی اگر اس مقام تے تو نہیں پہنچ سکدا تے کم از کم اینی گل ذہن دے اندر رکھ کہ وہ مالک تینوں ویکھ رہے ہے۔ ہاں جی فرمایا بہتر تے اے ہے کہ اس مقام تے پہنچ جا کہ کأنک تراہ، کہ تو اس نو ویکھ رہے ہیں۔ جی اگر اے مقام نہیں پا سکدا تے فرمایا پھر اینا ضرور ذہن دے اندر رکھ فَإِنَّهُ يَرَاكَ، کہ وہ مالک مینوں ویکھ رہی ہے۔ لیکن میرے دوست افسوس اس گل دا ہے، میرے واسطے تیرے واسطے کس بات دا افسوس ہے کہ اسی اس مقام تے بھی نہیں جاندے۔ جی اگر سانو پتہ ہووے کہ وہ مالک ویکھ رہی ہے، تیری تے میری نماز دے اندر دکاناں دا خیال نہ آوے، تیری تے میری نماز دے اندر کھیتیاں دا خیال نہ آوے، تیری تے میری نماز دے اندر دنیا داری دے خیال نہ آن، اور میاں خیال آنا نہ آنا اے بھی دور دی گل ہے، لیکن مسلے تے آؤ تے صحیح نا، مسلے تے آؤ تے صحیح نا۔ اسی تے اتنا بھی خیال نہیں کیتا کہ مالک ویکھدا پئی ہے، مسجد وچ اذان پئی ہوندی ہے حی علی الصلاۃ، لیکن میں گھر دے اندر بیٹھا بلاوا آ رہا ہے حی علی الفلاح، میں دکان تے بیٹھا بلاوا آ رہا ہے حی علی الفلاح، میں یاراں تے دوستاں دے کول بیٹھا بلاوا آ رہا ہے حی علی الفلاح، لیکن میں بیوی تے بچیاں دے وچ بیٹھا۔ او بھلے وقت سن جدوں فجر دی اذان تل ہوندی سی، ہاں جی سورج دے طلوع دا ٹائم ہوندا سی، گھر دا وڈیرا ایک ہاک ماردا سی، او دی ایک ہاک تے بیوی بچے دھیاں پوتر دوترے پوترے سارے اٹھ کھڑدے سن، ہاں جی بچے مسجد دا رخ کردے سن، تے دھیاں تے بہناں اپنے سرہانیاں دے اوتے قرآن شریف کھول کے رکھ کے بیٹھ دیاں سن۔ کیڑا سہانا وقت سی، لیکن میرے دوست اج او باپ نہیں رہے، اج او بزرگ نہیں رہے، اج او اولاداں نہیں رہیاں، نہ او والدین رہے، نہ اج او اولاداں رہیاں۔ میرے دوست آخر تے میں یہی دعوت فکر دینا چاہنا کہ اپنے گھراں دا ماحول دینی بناؤ، اپنے بچیاں نو نمازی بناؤ، اپنے بچیاں نو قرآن پڑھنے والا بناؤ، اپنے بچیاں نو قرآن دا حافظ تے قاری بناؤ، اور یار نہیں حافظ تے قاری بنا سکدے کم از کم انہاں نو نمازی بناؤ، کم از کم علماء کرام اور اہل دین دے نال محبت کرن والا بناؤ، کم از کم اس قابل اپنے بچیاں نو ضرور بنا دے کہ تیرا جنازہ اٹھے تے انہوں جنازے دی دعا تے آندی ہووے، انہوں جنازے دا طریقہ تے آندہ ہووے، ایسا نہ ہووے کہ جنازے دی صف دے اندر کھڑا ہووے ہاتھ بننے ہون زبان خاموش ہووے۔ اور میاں اس تو بڑی بدقسمتی اور کیا ہوگی، اور کیا ہوگی اس تو بڑی بدقسمتی۔ اللہ کریم تو آنو میں سارے آنو نماز دی پابندی نصیب فرمائے۔ نماز پنجگانہ